والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اخرج منها مذءوما مدحورا لمن تبعك منهم لأملأن جهنم منكم أجمعين ويا آدم اسكن أنت وزوجك الجنة فكلا من حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين۔ فرمایا نکل جا یہاں سے روکا ہوا اور دھتکارا ہوا، البتہ جو تمہاری پیروی کرے گا ان میں سے میں ضرور تم لوگوں سے جہنم کو بھر دوں گا، اور اے آدم آپ اور آپ کی بیوی جنت میں رہو، پس آپ کھاؤ جہاں سے آپ کا دل کرے اور اس درخت کے قریب مت جانا، پس تم ہو جاؤ گے حد سے تجاوز کرنے والے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیبی یا محبوب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک و اصحابک یا حبیبی یا سیدی یا محمد رسول اللہ۔ الحمدللہ ثم الحمدللہ، اللہ تبارک و تعالیٰ دا کروڑ احسان، رب ذوالجلال نے سانو صبح اٹھنے دی توفیق عطا فرمائی۔ اللہ تبارک و تعالیٰ دا کروڑ احسان، رب ذوالجلال نے سانو مجازی موت تو بعد دوبارہ زندگی عطا فرمائی۔ رب ذوالجلال دا کروڑ احسان کہ رب ذوالجلال نے نماز فجر با جماعت ادا کرنے دی توفیق عطا فرمائی۔ دعا ہے خالق کائنات انہاں جھکے سراں نو اپنی پاک بارگاہ وچ قبول و منظور فرمائی۔ اللہ تبارک و تعالیٰ خشوع و خضوع دے نال اپنی عبادت دی توفیق عطا فرمائی۔ میرے عزیز محترم، جڑی آیات مقدسہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، انہاں دا پچھلی آیتاں دے نال چند طریقے دے نال تعلق ہے کہ پچھلی آیتاں دے وچ اللہ تبارک و تعالیٰ نے شیطان لعین دے جڑے عرض و معروض انہیں بارگاہ خداوندی وچ کیتی، یعنی لمبی عمر رب ذوالجلال دے کولوں اس نے منگی، اس دا ذکر ہے۔ اور اس آیا مقدسہ دے وچ اس نو جنت دے وچوں فرشتیاں دے وچوں تیسری مرتبہ دھتکارے جان دا حکم کہ 3 مرتبہ اس نو رب ذوالجلال نے انہاں لفظاں دے نال دھتکاریا اور جنت دے وچوں فرشتیاں دی نورانی جماعت دے وچوں اس نو نکالیا۔ دوسرا تعلق کہ پچھلی آیت مقدسہ دے وچ شیطان لعین نے جو اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے وچ لمبی عمر منگن دی وجہ اس نے بیان کیتی، اس نے اپنا دل دا بغض، اپنے اندر دا نفس دا بغض جڑا ہے بارگاہ خداوندی وچ رکھیا، اس دا ذکر ہے۔ اور اس آیا مقدسہ دے وچ شیطان لعین دا اخروی عذاب اور او دے پیروکاراں دا اخروی عذاب او دا ذکر ہے۔ رب ذوالجلال نے فرمایا قال اخرج منہا مذءوما مدحورا۔ یاد رکھو میرے عزیز محترم، قالا دے وچ 2 احتمال نے۔ علماء حقہ فرماندے نے کہ قالا رب ذوالجلال نے بغیر وسیلے دے شیطان لعین دے نال کلام کیتا، یا فرشتیاں دی نسبت دے نال، فرشتیاں دے تعلق دے نال کہ رب ذوالجلال نے کلام فرشتیاں نال کیتا اور فرشتیاں نے اس شیطان لعین نو جنت دے وچوں دھتکار کے دھکے مار کے نکال دیتا۔ یہ 2 احتمال نے، لیکن دونوں صادق نے۔ رب ذوالجلال دے حکم دے مطابق شیطان لعین نو فرشتیاں نے دھتکار کے دھکے مار کے جنت دے وچوں نکال دیتا، اپنی نورانی جماعت دے وچوں نکال دیتا۔ اگے ارشاد فرمایا اخرج منہا، یہ 3 مرتبہ، تیسری مرتبہ اس آیا مقدسہ دے وچ رب ذوالجلال نے اس کلام نازل فرمائے کہ اے شیطان لعین بلا وجہ دیاں گلاں نہ بنا، یا تا اس طریقے دے نال کہ پہلی مرتبہ جس وقت اس نو حکم ہویا شیطان لعین نو جنت دے وچوں نکلن دا
وہ حکم فرشتیاں دی جماعت دا ہویا کہ فرشتیاں دی جماعت تو نکل جا، دوسری مرتبہ جنت دے وچوں نکل جا، اور تیسری مرتبہ آسمانہ تو نکل جا۔ اس طریقے دے نال بھی یہ ترجمہ ہو سکتا ہے، یہ اصطلاح اس طریقے دے نال بھی سمجھی جا سکتی ہے۔ بارکہ میرے عزیز محترم، رب ذوالجلال نے فرمایا قال اخرج منہا تو مراد جنت بھی ہے، فرشتیاں دی جماعت بھی ہے، کہ فرشتیاں دی جماعت تو نکل جا، مذعوما مدحورا، روکیا ہویا، یعنی اج تو بعد نہ تو جنت دے وچ داخل ہو سکتا ہے، نہ تیرا شمار فرشتیاں دی نورانی جماعت دے وچ ہو سکتا ہے۔ انہاں ساری نعمتاں تو اج تو روکیا گیا، دھتکار دیتا گیا کہ تیریاں تمام تر جڑیاں عبادتاں نے، تمام سجدے جڑے نے، وہ سارے زائل ہو گئے، سارے ختم ہو گئے، فنا ہو گئے۔ اگے ارشاد فرمایا لمن تبعک منہم، یاد رکھو میرے عزیز محترم، یہ اس وقت دا واقعہ، پچھلی آیت مقدسہ دے حصے دے وچ اس وقت دا واقعہ ہویا، لیکن اگے جڑی آیا مقدسہ دا حصہ آ رہے اس دے وچ قیامت والے دن جڑا شیطان اور او دے پیروکار، او دے متبعی، انہاں دا جڑا انہاں دے نال حشر ہوے گا، او دا ذکر ہے۔ رب ذوالجلال نے فرمایا لمن تبعک منہم، اولاد آدم کی طرف اشارہ ہے، منہم، ہم دی ضمیر اولاد آدم کی طرف اشارہ کر رہی ہے کہ لمن تبعک، جڑا بھی پیروی کرے گا، تبع اتباع تو بنے جس کا لفظی معنی ہوندا ہے نقشے قدم تے چلنا، اتباع کرنا، فرما برداری کرنا، اکھا بند کر کے کسے دے نقشے قدم تے چلنا۔ تو یاد رکھو میرے عزیز محترم، اتباع تو مراد جنہ دا عقیدہ غلط ہے، جڑے کافر لوگ نے وہ مراد نے، گناہگار مسلمان جڑے نے وہ بھی جہنم دے وچ جان گے، لیکن ہمیشہ جہنم دے وچ جڑے جان گے وہ کافر نے اور بد عقیدہ لوگ نے، جنہ دا عقیدہ میرے رب ذوالجلال دے مخالف، میرے رب ذوالجلال دے حکم دے مخالف، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی اتباع دے مخالف، اور تمام نبیاں نو اللہ دے نبی منن دے جڑے منکر نے وہ لوگ مراد ہیں جنہ دا عقیدہ غلط ہے۔ تو میرے عزیز محترم، گناہگار انسان، گناہگار مسلمان جڑے نے، ایک چھوٹی جی میں مثال عرض کراں گا، ایک انسان ہے وہ نماز نو ارکان اسلام مندا ہے، زکوٰۃ نو ارکان اسلام مندا ہے، حج نو رکن اسلام مندا ہے، لیکن غفلت کر جاندا ہے، کسے وجہ تو غفلت کر جاندا ہے، نیند اس نو پیاری ہے، نیند دی وجہ تو غفلت کر جاندا ہے، دولت اتنی ہے، دولت دی وجہ تو غفلت کر جاندا ہے، یا مال و متاع اولاد اتنی ہے، اولاد دی وجہ تو غفلت کر جاندا ہے، لیکن رکن اسلام مندا ہے کہ اللہ تعالیٰ دی طرفوں فرض کیتی ہوئی چیز ہے، یہ ارکان جڑے نے اللہ تعالیٰ دی طرفوں فرض نے۔ ایسے لوگ جڑے نے جڑے غفلت کر جاندے نے، لیکن اللہ تعالیٰ دے حکم نو حکم خداوندی مندے نے، کل بروز قیامت انہاں دے اعمال دے مطابق انہاں نو جہنم دے وچ سزا ملے گی۔ انہاں دی مثال اس طریقے دے نال ہے کہ جویں ایک زنگ آلود لوہا اگ دے وچ رکھیا جاوے، جس وقت او دا زنگ اتر جاوے اس وقت اس نو نکال لیا جاوے، وہ اپنے جڑے انہاں نے گناہ کیتے ہون گے انہاں دے مطابق جہنم دے وچ سزا پان گے، جس وقت سزا مکمل ہو جائے گی انہاں نو جنت دے وچوں نکال دیتا جائے گا۔ لیکن یاد رکھو میرے عزیز محترم، ایک حدیث مبارکہ بھی تاڑی گوش گزار کر جاواں، حضرت جبرائیل علیہ السلام میرے محبوب دی بارگاہ دے وچ حاضر ہوندے نے۔ میرے محبوب نے پوچھیا، اے جبرائیل ذرا جہنم دا تذکرہ تا سنا، جہنم دے عذاب دا ذکر تا سنا۔ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، جہنم دے وچ سب تو چھوٹا عذاب جڑا ہے، سب تو ہلکا عذاب جڑا ہے، وہ یہ ہے کہ جہنمی نو جہنم دی بنی ہوئی جتی، اگ دی بنی ہوئی جتی جڑی ہے اس دے پیراں دے وچ پہنا دی جاوے گی، اور او دی تپش جڑی اتنی ہوے گی کہ او دا دماغ ہانڈی دی طرح ابلے گا، ابل دی ہانڈی دی طرح او دا دماغ ابلے گا۔ یہ سب تو ہلکا عذاب ہے، سب تو چھوٹا عذاب ہے، اور بڑے عذاب اللہ تبارک و تعالیٰ معاف فرماوے، اللہ تبارک و تعالیٰ کرم فرمائے، سانو اپنی رحمت دے نال ساڈی بخشش فرمائے۔ تو میرے عزیز محترم،
گناہگار انسان جڑے نے وہ اپنے عمل دے مطابق سزا پا کے جنت دے وچ داخل ہو جان گے، لیکن بد عقیدہ شیطان دے پیروکار وہ انسان ہمیشہ دے واسطے انہاں دا ذکر ہے اس آیہ مقدسہ دے وچ۔ رب ذوالجلال نے فرمایا لمن تبعک منہم، جڑے بھی تیری اتباع کرن گے اولاد آدم دے وچوں، جڑے بھی تیری اتباع کرن گے، لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ مِنْكُمْ أَجْمَعِينَ، وہ سن لین کہ انہاں دے نال میں جہنم نو بھر دیاں گا۔ جڑے شیطان دے پیروکار ہون گے، جڑے تکبر کرن گے، جڑے اپنے عقیدے نو بگاڑ کے رکھن گے، جڑے اللہ دے منکر ہون گے، اللہ دے رسولہ دے منکر ہون گے، وہ جہنم دے وچ ہمیشہ ہمیشہ واسطے رہن گے۔ اگے ارشاد فرمایا، یاد رکھو میرے عزیز محترم، جس وقت شیطان لعین نو دھتکار کے نکال دیتا گیا، اس تو بعد حضرت آدم علیہ السلام نو حکم ہویا۔ میں آیا مقدسہ سمجھان واسطے تھوڑا جہا واقعہ عرض کر دیا کہ حضرت آدم علیہ السلام نو حکم ہویا، اے آدم تسی جنت دے وچ رہو۔ ایک عرصہ تک آپ جنت دے وچ رہے، جنت دے پھل پھول، آپ نو پھل فروٹ کھان دا حکم سی، جنت دے وچ سیر صفاحت کرن دا بھی حکم سی۔ عرض کیتی ایک دفعہ، عرض کیتی یا الہ العالمین میرا ہم جنس کوئی نہیں، فرشتیاں دی جماعت نورانی ہے، میرا ہم جنس کوئی نہیں، میرا دل تنہائی دی وجہ تو نہیں لگتا، کاش کہ میرا کوئی ہم جنس ہو گئے۔ اللہ تبارک و تعالیٰ نے دعا مقبول کر لی، آپ دے اتے نیند تاری ہوئی، آپ دی کھبی پسلی تو بائیں پسلی تو حضرت اما حوا نو پیدا فرمایا۔ آپ جس وقت نیند تو بیدار ہوئے نہ ویکھیا کہ میرا ہم جنس بیٹھا ہے، بڑا خوش ہوئے، بڑا دل نو سکون ملیا کہ میرا ہم جنس میرے ورگا کوئی آ گیا۔ تو جس وقت حضرت اما حوا دے قریب ہونے لگے نا، اللہ تبارک و تعالیٰ نے فرمایا اے آدم حوا دے قریب مت جانا۔ عرض کی تھی یا الہ العالمین اس کی وجہ میرا ہم جنس ہے، تو رب ذوالجلال نے فرمایا اے آدم تیرا اور حوا دا ہجے نکاح نہیں ہوا۔ جنت دے وچ حضرت آدم علیہ السلام اور حضرت اما حوا دا نکاح ہویا۔ تو جس وقت نکاح تو بعد حضرت آدم اما حوا دے قریب جان لگے تو حکم خدا بندی ہویا، اے آدم ہجے بھی تو اما حوا دے نزدیک نہیں جا سکتا۔ عرض کی تھی مولا ہن تا نکاح ہو گیا ہے، بڑی رحمت والی گل ہے، خدا دی قسم ایمان تازہ ہو جاتا ہے۔ اے آدم تو ہجے بھی اما حوا دے قریب نہیں جا سکتا۔ عرض کی تھی مولا ہن تا نکاح ہو گیا۔ فرمایا اے آدم پہلے حق مہر ادا کر۔ یا الہ العالمین کی حق مہر ہے؟ تو رب ذوالجلال نے فرمایا اے آدم میرے آخر الزماں پیغمبر امام الانبیاء تے درود و سلام دا نظرانہ کیا۔ علماء کرام نے فرمایا کہ بعض روایتاں نے، ایک روایت دے وچ ہے کہ ایک مرتبہ، ایک روایت دے وچ ہے 3 مرتبہ، ایک روایت دے وچ ہے 5 مرتبہ، ایک بے شمار روایتاں نے، علیحدہ علیحدہ روایتاں نے۔ بارکہ یہ حق ہے، یہ سچ حقی گل ہے کہ حضرت آدم علیہ السلام اور حضرت اما حوا آپ دا حق مہر میرے محبوب دا درود پڑھ کے ادا کیتا گیا۔ کیسا کمال درود پاک ہے، کیسی فضیلت ہے درود السلام دی، اللہ تبارک و تعالیٰ کو توفیق عطا فرمائے۔ تو میرے عزیز محترم، جس وقت یہ جوڑا بن گیا، نکاح ہو گیا، اس وقت حکم ہویا وا یا آدم، اے آدم، یہ حروف ندا ہے اور واو عاطفہ نہیں ہے بلکہ ابتدائیہ ہے، اتھو کلام دی ابتدا ہو رہی ہے۔ پچھلا اور اے کلام جڑا ہے اس دا تعلق نہیں ہے، اس وجہ تو واو عاطفہ نہیں بلکہ واو ابتدائیہ ہے، اور یا ندا دے واسطے ہے۔ یاد رکھو میرے عزیز محترم، ندا کئی طریقے دی ہوندی ہے۔ ایک ندا ہوندی ہے رحمت دے واسطے، ایک ندا ہوندی ہے غافل نو غفلت تو اٹھان واسطے، بیدار کرن واسطے۔ اور جس وقت بھی انبیاء علیہ السلام اور رسولہ دے نال اللہ تبارک و تعالیٰ نے کلام کیتا ہے، اس وقت یہ رحمت دا پیغام ہے، یہ محبت دے واسطے حروف ندا جڑا ہے اس کو استعمال کیتا گیا۔ اگے ارشاد فرمایا وَيَا آدَمُ اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ، اے آدم تسی رہو اور تسی اپنی بیوی دے نال جنت دے وچ رہو۔ یہ آدم علیہ السلام دے نال کلام ہے،
اے آدم تسی اور تہاڈی بیوی جنت دے وچ رہو. یاد رکھو میرے عزیز محترم، بیوی ہمیشہ مرد دے تابع ہوندی ہے. یہ نقطہ میں سمجھا جاواں. اج کل سوشل میڈیا تے ایک غلط افواہ اڑ رہی ہے عورتوں کے سلسلے دے وچ. میرا جسم میری مرضی. اللہ تبارک و تعالیٰ کرم فرمائے، اس شیطان لعین نے اتنا سانو گمراہ کر دیتا ہے. عورت بازاراں دے وچ نکل آئی ہے. میں صرف ایک نقطہ عرض کراں گا، سمجھن والے سمجھ جان. اللہ تبارک و تعالیٰ ساڈیاں ماواں بہناں نو ہدایت عطا فرمائے. عورت دا لفظی معنی ہے پردہ. یہ نقطہ سمجھن والا ہے. عورت دا لفظی معنی کی ہے؟ پردہ. عورت جب تک پردے دے وچ ہے تب تک عورت ہے. جس وقت پردہ ختم ہو گیا عورت عورت نہیں رہی. اللہ تبارک و تعالیٰ اس عورت نو عورت بننے دی توفیق عطا فرمائے. عورت دا لفظی معنی پردہ ہے. تو میں اپنی ماواں بہناں نو اس چیز دی گزارش کردا ہاں کہ شیطان لعین دے مگر نہ لگو. با پردہ رہو. تسی مسلمان ہو، میرے محبوب دا کلمہ گو ہو، میرے محبوب دا کلمہ پڑھے. تو جس وقت تسی کلمہ پڑھ کے غلامی اختیار کر لئی تو پھر اپنی صورت سیرت جڑی ہے وہ کیوں نہیں حضرت سیدہ بی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ کی طرح بنا دے؟ تسی کیوں شیطان لعین دے انگریز دے مگر کیوں لگ گئے؟ انگریز دے وچ اور تواڈے وچ زمین آسمان دا فرق ہے. اور وہ فرق ہے کہ تواڈے کول ایمان دی دولت موجود ہے. اس ایمان دی دولت دی حفاظت کرو. اللہ تبارک و تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. تو رب ذوالجلال نے فرمایا اے آدم تسی اور تواڈی بیوی جنت دے وچ رہو. عورت ہمیشہ بیوی دے تابع ہوندی ہے. رب ذوالجلال نے اسکن وحد دا لفظ استعمال فرمایا. اور مرد دے تابع ہوندی ہے. عورت جتھے مرد رہ رہا ہوندا ہے عورت دی مجبوری ہوندی ہے کہ وہ مرد دے نال رہے. رب ذوالجلال نے واحد دا لفظ استعمال فرمایا اور اگے واو عاطفہ استعمال فرما کے اگے زوج دا لفظ استعمال فرمایا. اور زوج دا بھی لفظی معنی ہے جوڑا، لیکن ایتھے زوج دا معنی اس تو مراد حضرت اما حوا ہے. اے آدم تسی اور تواڈی بیوی جنت دے وچ رہو. فکلا پس تسی دونوں کھاؤ. من حیث شئتما جتھوں بھی تواڈا دل کردا ہے. یاد رکھو میرے عزیز محترم، جنت تو مراد وہی جنت ہے جتھے نیک اعمال کر کے مومنین جان گے. جنت تو مراد کوئی عام باغ نہیں ہے. جنت تو مراد وہی جنت ہے جتھے شہداء دیاں روحاں سیر صفات کر رہی ہیں. میرے عزیز محترم، حضرت آدم علیہ السلام نو جنت کے پھل پھول کھان دی اجازت ہوئی، لیکن جنت دیاں حوراں نو استعمال دے وچ لیان دی اجازت نہیں. اس وقت صرف حضرت آدم علیہ السلام نو حوراں تو منع کیتا گیا. اور ایک درخت جدا ذکر ہے اس آیہ مقدسہ دے وچ، اس درخت تو اس دا دانا بلکہ اس دے قریب جان تو بھی حضرت آدم علیہ السلام کو روکیا گیا. رب ذوالجلال نے فرمایا فکلا من حیث شئتما جتھوں تہاڈا دل کردا ہے اتھوں تسی کھا سکدے ہو. فکلا تسنیہ دا لفظ استعمال فرمایا. اگے ارشاد فرمایا ولا تقربا، یہ دونوں دے واسطے حکم ہے، حضرت آدم علیہ السلام دے واسطے اور حضرت اما حوا دے واسطے. ولا تقربا تسی دونوں قریب مت جانا ہاذہ الشجرۃ اے جڑا درخت تانوں دکھایا جا رہا ہے. بعض علماء کرام فرماندے نے کہ وہ گندم دا درخت سی. حضرت آدم علیہ السلام جس وقت جنت دے وچوں آئے روئے زمین تے اس وقت اس درخت نو بھی جنت دے وچوں نکال دیتا گیا. قیامت تو بعد حشر تو بعد جس وقت جنتی جنت دے وچ جان گے اس وقت تمام پھل فروٹ اوتھے ہون گے، لیکن وہ درخت جنت دے وچ ہون موجود نہیں ہے، وہ روئے زمین تے اتار دیتا گیا. بعض علماء کرام فرماندے نے کہ انجیر دا درخت ہے. بارک میرے عزیز محترم، رب ذوالجلال نے فرمایا ولا تقربا ہاذہ الشجرۃ اے جڑا درخت تانوں دکھایا جا رہا ہے اس درخت دے قریب مت جانا، یہ حکم شرعی ہے. اگے ارشاد فرمایا فتکونا من الظالمین، نتیجہ ارشاد فرما دیتا کہ اگر تسی اس دے قریب گئے اس دا دانا استعمال کیتا فتکونا پس تسی ہو جاؤ گے، فا عاطفہ ہے، تکونا ہو جاؤ گے من الظالمین
حد تو تجاوز کرن والے، ظالم تو مراد کافر نہیں، کیونکہ تمام انبیاء علیہ السلام معصوم ہوندے نے، اس وجہ تو اس دا ترجمہ ظالم تو مراد حد تو تجاوز کرنے والا، تو پس تسی ہو جاؤ گے حد تو تجاوز کرنے والے۔ اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دعا ہے خالق کائنات